پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ تحریک آزادی کشمیر شہیدہ نے مقدس لو دے نال پری دی ہے۔ کشمیر دے شہیدہ سن اپنے خون دے نال ایک جی تاریخ رقم کیتی ہے جس کی کامیابی یقینی ہے۔ تحریک آزادی کشمیر بچ 1989 تھی کہن کے آج تک 96,000 تھی زیادہ فرزندان کشمیر سن اپنی قربانیاں پیش کیتیاں، جنہاں وچ ایک شخصیت محمد اشرف صحرائی ہوراں دی ہے، جنہاں سن اپنی پوری زندگی بھارتی جابرانہ اور غاصبانہ قبضے تھی نجات واسطے جد و جہد وچ گزاری۔ انہاں سن اپنی زندگی دا ایک طویل عرصہ بھارت دے زندان خانے وچ گزاریا۔ اتھے انہاں کو تاریخ دے بدترین مظالم تھی دو چار کیتا گیا، لیکن اس دے باوجود انہاں دے پائے استقلال وچ ذرا برابر کمی نہیں آئی۔ او زندگی دے آخری لمحات تکر اپنے مقدس مشن اتے ثابت قدم رہے۔ جدوں بھارتی غاصب حکومت انہاں اتے طرح طرح دے ظلم و ستم کر کے تھک گئی تے انہاں کو جموں دے ایک زندان خانے وچ قید کر دیتا گیا۔ وہ انتہائی علیل آسے، لیکن انہاں کو قید وچ علاج معالجے دی سہولیات فراہم نہ کیتی گئیاں۔ بالآخر او اسے قید خانے وچ 5 مئی 2021 کو جام شہادت نوش کر گئے۔ کشمیری عوام محمد اشرف صحرائی ہوراں دی دوئی برسی عیسی اعظم دی تجدید دے نال منا رہے ہیں کہ انہاں دے ادھورے مشن کو ہر حال وچ پائے تکمیل تگر پہنچایا جلسی۔ کشمیری عوام شہید محمد اشرف صحرائی کو بھارتی قبضے دے خلاف مزاحمت دے آئیکن دے طور تے دکھ رہے ہیں۔ نہ صرف محمد اشرف صحرائی بلکہ انہاں دے تعلیم یافتہ گبرو پتر جنید صحرائی بھی مئی 2020 وچ بھارتی غاصبانہ قبضے دے خلاف لڑدے ہوئے جام شہادت نوش کر چکے ہیں۔ محمد اشرف صحرائی دے خاندان دی قربانیاں تحریک آزادی کشمیر وچ سنہری حرفاں دے نال لکھیاں جلسن۔ محمد اشرف صحرائی سمیت جملہ شہدائے کشمیر بھارتی قبضے کے خلاف جد و جہد کرنا والے کشمیریاں دے ہیرو ہیں۔ محمد اشرف صحرائی سید علی گیلانی دے ایک وفادار سنگیا سے تجزیہ نگاراں دا آخنا ہے کہ شہیداں کو خراج عقیدت پیش کرنا دا بہترین طریقہ یہ ہے کہ انہاں دے مقدس مشن کو پائے تکمیل تگر پہنچایا جائے۔